ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سید۔ محبت دے نال درود پڑھیا کرو ذرا، پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیڑا بندہ ایک واری سرکار دی ذات تے درود پڑھدا ہے اللہ دے تے 10 رحمتاں نازل کر دینا۔ جیڑا ایک واری درود پڑھدا کنیاں رحمتاں؟ 10 رحمتاں۔ تے ایک روایت دے اندر آندا ہے کہ جنی دیر پڑھدا رہندا ہے اونی دیر ہی رب دے تے رحمت پاندا رہندا ہے، نازل ہوندی ہے۔ اور اس حدیث پاک دا ایک ہور دا مفہوم ہے کہ جدو بندہ درود پڑھدا ہے ادو رحمت ہوندی ہے، تے جدو سلام کہندا ہے پھر رب بھی انہوں سلام کہندا ہے۔ جیڑا سرکار تے سلام پیش کردا ہے تے رب پھر اس بندے تے سلام پیش کردا ہے۔ ایڈیاں برکتاں نے سرکار تے درود و سلام پڑھن دیاں۔ انشاءاللہ کتے موقع بنیا تے حدیث بڑی طویل ہے، لمبی حدیث ہے، پھر اینوں ہی سناواں گے۔ یعنی کہ دا مفہوم ہے وے اگر بندہ سرکار تے درود پڑھے تے رب رحمت نازل کردا ہے، جے بندہ صلات پڑھے سلام کہے تے اللہ اس بندے نوں سلام کہندا ہے۔ آیت دا نشان 101 سورت یوسف تے 13واں پارہ جیڑی میں آیت مقدسہ تلاوت کیتی کل، اس دے اندر سی کہ جدوں پائیاں نے سجدہ کیتا تے آپ نے پھر اللہ دا شکر ادا کیتا احسان دے بدلے چ۔ جیڑا احسان مالک نے کیتا تے احسان او ہے کہ جیڑا کر کے جتایا نہ جاوے۔ ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ جناب یوسف پیغمبر علیہ السلام نے دعا کیتی ہے، دعا دے ذرا لفظ سنو۔ ایدو پہلا جو بھی معاملات گزرے نے، جو بھی کوئی بھی جناب یوسف پیغمبر علیہ السلام نے مانگ کے نہیں لیا، یہ سارے میرے اللہ دے کرم ہوئے نے تے اللہ نے اپنی رحمت دے نال اور انعامات دے نال نوازیا ہے۔ کوئی بھی چیز منگن دی ضرورت مصر دی بادشاہی نہیں منگی، قید خانے تو رہائی نہیں منگی، خوہ وچوں باہر کڈن واسطے نکلن واسطے دعا نہیں منگی، کسی قسم دی کوئی دعا بھی جناب یوسف پیغمبر علیہ السلام نے نہیں منگی، اللہ نے انعام دیتے نے۔ ہن جدو سب کچھ مل گیا، والدین بھی مل گئے، بھائی بھی مل گئے، سارا کنبہ مل گیا، بادشاہی مل گئی، سلطنت مل گئی، پھر جا کے جناب یوسف پیغمبر علیہ السلام نے ایک دعا منگی ہے تے میں صدقے جاواں جناب یوسف دی اس دعا تو تسی ویکھو کڈی سونی دعا ہے تے جناب یوسف نے کڈے سونے جملیاں دے نال منگی ہے۔ دعا کیتی ہے ربی قد آتیتنی، اے میرے رب، اے میرے پروردگار، اے میرے مالک، اے میرے خالق، من الملک وعلمتنی، تو منو ملک دی بادشاہی دتی ہے، وعلمتنی منو سکھائے نے من تاویل الاحادیث، جیڑیاں گلاں نے انہاں دے انجام، یعنی کہ خواب دی تعبیر سکھائی ہے۔ فاطر السماوات والارض، اے بنان والے زمین آسمان دے مالک، انت ولی فی الدنیا والآخرہ، تو میرا کارساز ہے دنیا وچ بھی تے آخرت وچ بھی۔ دعا دے لفظ سنو ذرا تے سینہ ٹھار جاؤ، انج دعا منگی جاوے تے کیویں ہو سکدا قبول نہ ہوئے؟ ہوئے بھی پیغمبر، ہوئے بھی نبی، جیڑے پیغمبر بھی ایسے ہون جیڑے قرب والے ہون تے لاڈلے ہون تے پیارے ہون تے دعا بھی کرن تے پھر دعا دے لفظ بھی چڑھاؤ۔ ویکھو دعا دے لفظاں دا، فاطر السماوات والارض، اے بنان والے آسمان تے زمین، انت ولی فی الدنیا والآخرہ، دنیا وچ بھی میرا مددگار تو ہے، قیامت والے دن بھی میرا مددگار تو ہے۔
دنیا چ بھی میرا کارساز تو ہے، آخرت وچ بھی میرا کارساز تو ہے۔ توفنی مسلم و الحقنی بالصالحین، منو وفات دے حالانکہ میں مسلمان ہوا، و الحقنی بالصالحین، اے اللہ مینوں نیک تے صالح بندیاں وچ ملا دے، نیک تے صالح بندیاں وچ ملا دے۔ ذالک من انباء الغیب نوحیہ الیک وما کنت لدیہم اذ اجمعوا امرہم وہم یمکرون۔ یہ جدو قصہ سنایا، خبر دیتی، تے اللہ فرما رہے ہیں محبوب اساں وحی کیتی تواڈے والا، وما کنت لدیہم اذ اجمعوا امرہم وہم یمکرون، اور آپ دے کول نہیں انہاں دی یہ جڑیاں مکر تے فریب پہ کردے نے، جدو متفق ہو گئے اس بات نو، حالانکہ مکر کر رہے سن یہ جڑے مکے پاک دے اندر رہندے سن نا لوگ، انہاں نے آن کے کیا جناب سانو یوسف دیاں گلاں سناؤ، یوسف دا قصہ سناؤ۔ میرے اللہ فرمایا محبوب پریشان نہ ہو، جبریل آندے گئے تے نالے قصے سنا دے گئے۔ گلاں کون سنا رہے نے؟ جبریل سنا رہے نے سرکار نو، تے سرکار سنا رہے نے مکے دے لوگاں نو، تے مکے دے لوگ سوندے نے۔ میں صدقے جاواں بڑی قسمت ہے جنہ لوگاں نے گلاں سنیاں ہون گیاں، لیکن بد قسمتی کئیاں دی وچ اے کہ ایمان پھر بھی لے کے نہیں آئے، ایمان لے کے پھر بھی یہ مطلب ہے اج بھی اگر سن کے کسی دے دل تے قرآن اثر نہ کرے تو کوئی پریشانی والی گل کوئی نہیں، یہ تو مکے دے لوگاں دے دلاں تے بھی کئیاں تے نہیں سی کردا۔ میری تیری تے گل ہی کوئی نہیں، ساڈی زبان وچ تے او لکنت ہی نہیں، ساڈی زبان وچ تے او تفسیر ہی نہیں، ساڈی زبان وچ تے او جناب اپنا بول ہی نہیں جڑے بول میرے سونے نے ادا فرمائے سن۔ نہ منن والے بے ایمان تے انہاں دیاں گلاں نہیں منتے رہے، ساڈی تے گل ہی کوئی نہیں رہ گئی۔ توجہ، میں جڑی بات عرض کرن لگا، یہ دعا کی ربی کا دعات ہی تانی، جدو دعا کر دیتی ہن حضرت سیدنا یوسف صدیق علیہ السلام نے ویکھو تسی کڈی کو انہاں دی اعلیٰ ظرفی، کڈی کو انہاں دی جناب اپنا وسیع الظرف جیڑا ہے سوچ ہے، اور کنہ کو انہاں دا ایک مقام ہے۔ آپ اولو العزم نبی بھی نے، اور اللہ تعالیٰ دی ذات نے کرم فرمایا جدو ساریاں چیزاں عنایت ہو گئیاں، باپ مل گیا، والدین مل گئے، جدو بھائی مل گئے، جناب سجدہ کر لیا انہوں نے، حالانکہ آپ نے دعا نہیں کیتی مینوں سجدہ کرن، دعا نہیں کیتی مینوں بادشاہی تے سلطنت ملے، دعا نہیں کیتی میں قید وچوں باہر نکلاں، لیکن اللہ نے انعامات فرمائے، اللہ نے احسانات کیتے، جدو سارے معاملات میرے مالک نے فرما دیتے تے جناب یوسف پیغمبر علیہ السلام پھر دعا کردے نے، اپنے ہاتھ چکدے نے، اللہ دیاں نعمتاں نوں یاد کردے نے، اور یاد کر کے اللہ دا شکر ادا کردے نے، اور اللہ دی بارگاہ دے اندر یہی دعا کردے نے، اے اللہ تیرے کولوں کسی چیز دا انعام نہیں منگیا، اور جدو ساری چیزاں مل گئیاں، روایات دے اندر ادو آندا ہے کہ اللہ تعالیٰ دی ذات نے کرم فرمایا، جناب یوسف نو نبوت دا تاج عطا فرمایا۔ نبی جدو پیدا ہوندا ہے ادو ہی نبی ہوندا ہے، لیکن اینی دیر دے بعد جا کے یوسف پیغمبر علیہ السلام نے دسیا، تفسیر ابن کثیر دے اندر آندا ہے، بزرگ لکھدے نے کہ جدو والدین مل گئے، بھراواں نے سجدہ کر دیتا، جناب جدو بادشاہیاں مل گئیاں، ساریاں خوشحالیاں زندگی وچ آ گئیاں، پھر آپ نے اعلان نبوت فرما دیتا، پھر آپ نے اعلان نبوت فرما دیتا، سرفراز فرمایا اعلان نبوت دے نال اللہ نے، پھر دعا کیتی اللہ دی بارگاہ دے اندر، اے مولا تو مینوں بڑیاں کرم نوازیاں عطا فرمائیاں نے، بڑا بڑا کچھ عطا فرمایا ہے، تیری بارگاہ دے اندر میں ایک دعا منگنا چاہنا وا، اور کس شان دے نال دعا منگی ہے؟ سب تو پہلا ربی قد آتیتنی، اے اللہ تو مینوں عطا کیتا ہے، جملے بڑے سونے عطا کیتے، آکھے ربی قد آتیتنی، اس بات دی گواہی دے دیتی، اے اللہ جو کچھ بھی عطا کیتا سارا تو ہی عطا کیتا ہے، اللہ جو عطا کیتا ہے سارا تو عطا فرمایا ہے۔ پھر دعا کیتی فاطر السماوات والارض، اے اللہ تو زمین تے آسمان نو بنان والا مالک ہے، اے اللہ زمین تے آسمان دیا بادشاہیاں تیرے واسطے، انت ولی فی الدنیا والآخرہ، اور پھر سب تو بڑی بات جیڑی ہے یہی دعا کیتی، عاجزی تے انکساری دی انتہا کر دیتی، اے نہیں کیا میں نبی ہاں اس وجہ تو میری دعا قبول ہونی چاہیے، میں تیرا جلیل القدر پیغمبر ہاں اس وجہ تو دعا قبول ہونی چاہیے، میں سزاواں برداشت کیتیاں نے اس وجہ تو دعا قبول ہونی چاہیے، نہ بلکہ دعا دے لفظ بولے، فرمایا انت ولی فی الدنیا والآخرہ، اے مولا دنیا وچ بھی میرا مددگار تو ہے تے آخرت وچ بھی میرا مددگار تو ہے۔ میں صدقے جاواں کیا جملے میرے سونے پیغمبر دے، اے اللہ دنیا چ بھی مددگار تو ہے، آخرت وچ بھی مددگار تو ہے، اور منگیا کی ہے توفنی مسلما والحقنی بالصالحین، اے اللہ جدو مینوں موت آوے تے میں اسلام تے ہوواں،
سارے دعا کرو آمین۔ اے اللہ جدو سانو بھی موت آوے تے اسی بھی سارے اسلام تے ہوئیے۔ اے اللہ جدو وقت اجل آ جاوے تے اسی اسلام تے ہوئیے۔ جدو سانو موت آ جاوے وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ، ساڈا خاتمہ بھی صالحین وچوں ہوئے۔ صالحین کون نے؟ من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ فرمایا نبی بھی صالحین نے، صدیق بھی صالحین نے، شہداء بھی صالحین نے، تے جڑے عہدے بن جاندے نے وہ بھی صالحین نے۔ اے انہاں واسطے دعا کی تھی۔ دعا کرنا لے کون؟ یوسف پیغمبر علیہ السلام۔ اللہ توفنی مسلم و الحقنی بالصالحین۔ اے اللہ تیری شان بڑی، تیرا مقام بڑا، تیری عظمت بڑی، تیری کبریائی بڑی۔ اللہ جدو میں دنیا تو جاواں تے میرے دامن تے اتے کوئی ایسا داغ نہ ہوئے جڑا تیری نافرمانی والا ہوئے۔ نبی دعا کر دے رہے نے تے ساڈے تے پلے ہی کچھ نہیں۔ منظر ویکھو کیسا ہے، ساری عمر جنہاں نے اودی رضا وچ گزاری ہوئے، ساری عمر جنہاں نے اودیاں گلاں کیتیاں ہون، ساری عمر جنہاں نے انہوں راضی کیتا ہوئے، وہ بھی یہی دعا کر دینے اللہ جدو موت آوے ساڈے دامن دے اتے کوئی ایسا داغ نہ ہوئے جڑا تیری نافرمانی والا ہوئے، جڑا تینوں ناراض کرنا والا ہوئے۔ اللہ تے ساڈی بخشش فرما دیں اور صالحین بندیاں وچ ساڈا شمار فرما لویں۔ ایڈے ایڈے جلیل القدر نبی دعاواں کر دے رہے نے۔ او مسلمانوں، او بھائیو، دوستو، ساڈے تے پلے ہی کچھ نہیں، ساڈے کول تے گل ہی کوئی نہیں۔ جناب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمایا کردے سن، فرمایا یوسف دا حسن جیڑا ہے نا میٹھا حسن ہے۔ یوسف دا حسن میٹھا حسن ہے۔ فرمایا میرا حسن نمکین ہے، یعنی کہ میٹھا کھا کھا کے بندہ رج بھی جاندہ ہے، پر میں صدقے جاواں مصطفیٰ دے حسن تو جنہاں نے جنی وری ویکھیا دل کردا سی ہور ہی ویندے رہیے۔ جنہاں نے تے سبز گنبد ویکھیا وہ چاہندے نے بار بار ویکھیے، تے جنہاں ودھوہا دا مکھڑا ویکھیا ہوئے وہ انہاں دا کی عالم ہوئے گا۔ ایڈے ایڈے جلیل القدر نبی، ایڈے ایڈے جلیل القدر حبیب جیڑے دعاواں کر دے رہے نے، مولا جدو موت آوے تے ایمان دی آوے، موت دمی تے ساڈے تے راضی ہوئی۔ میں صدقے جاواں، اور اس وجہ کر کے یہودیاں نے اکسایا مشرکین مکہ نو، اور انہوں نے حضور صلی اللہ علیہ وسلم نو درخواست کی تھی کہ حضور سانو قصہ یوسف سناؤ، تے جدو قصہ یوسف سناؤ گے تے اسی ایمان لے کے آواں گے۔ اے ساریاں گلاں میں جنیاں تانوں سنائیاں تے پڑھیاں سن، یہ ساریاں سرکار نے انہاں لوکاں نو سنا دتیاں، لیکن انہاں بے ایماناں وچ سن کے پھر بھی منے۔ ساریاں دی گل نہیں ہو رہی، جن نے نہیں منے وچ ایسے ایسے کفار مشرکین مکہ سن جنہاں نے سرکار دیاں گلاں سنتے لیاں، یوسف دے قصے نو سنتے لیا، پر منیا۔ اللہ نے کڈی سونی بات ارشاد فرمائی، اے محبوب اساں وہی تواڈے ول کیتی ہے۔ اور اگلی بات جیڑی ہے فرمایا وما اکثر الناس ولو حرصت بمؤمنین، اور نہیں اکثر لوگ انہاں وچوں خواہ جنہ مرضی تسی کہو ایمان لیان والے، وما تسألوہم علیہ من اجر ان ہوا الا ذکر للعالمین، اور نہیں طلب کر دے تسی انہاں کولو اس درس ہدایت دے اتے کچھ بھی معاوضہ نہیں مگر نصیحت سب جہاناں واسطے وے۔ آپ فرماندے نے، اللہ فرما رہے نے محبوب تسی انہاں کولو کوئی معاوضہ نہیں لے رہے جیڑیاں گلاں سنا رہے ہو، کوئی معاوضہ نہیں لے رہے انہاں نو جیڑی گل سنا رہے ہو، لیکن اکثر لوگ جیڑا نصیحت قبول نہیں کردے، مگر یہ ہدایت جیڑی یہ دونوں جہاناں واسطے بھی، ایس جہان واسطے بھی ہدایت ہے، اگلے جہان واسطے بھی ہدایت ہے۔ بزرگوں اور دوستو عزیزو، اج دے اس درس قرآن دے اندر جیڑی بات نوٹ کرنے والی ہے وہ اے وے کہ اللہ تعالیٰ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام دعا کر دینے، مولا مینوں موت دمی تے ایمان والی دیں، انج دی دمی جدے چ میرے دامن حیات تے کوئی بھی داغ نہ ہوئے۔ اسی بھی سارے رل کے دعا کریے، اللہ جدو سانو بھی موت آوے تے اسی بھی تیرے حبیب دی راہ تے چلن والے ہوئیے۔
ਤੇ ਤੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋਈਏ, ਤੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਹੈ ਆਪਣਾ ਡੁੱਬੇ ਹੋਈਏ ਤੇ ਸਾਨੂੰ ਮੌਤ ਆਵੇ ਤੇ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਠਾਏ ਜਾਈਏ ਤੇ ਸੋਹਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਮਈयत ਵਿੱਚ ਉਠਾਏ ਜਾਈए। सारे बोलो आमीन। दुआ है कि मालिक सुना अमल और समझ दी तौफीक।